بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ رب زدنی علما ورب زدنی علما۔ اعوذ باللہ من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ قال اللہ تبارک وتعالی للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ قال النبی صلی اللہ علیہ وسلم من آل جاریتین حتی تبلغا۔ قابل آن سجایا میرے محمد نے، کعبے نو آن سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، شجرامی آپ نو سلام کیتے نے، جانوراں چل کے کلام کیتے نے، جانوراں چل کے کلام کیتے نے، پتھراں نو کلمہ پڑھایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، تیاں نو مانیاں نو مار دیندے ہن، زندہ بچاریاں نو گاڑ دیندے سن، تیاں نو مانیاں نو مار دیندے سن، زندہ بچاریاں نو گاڑ دیندے سن، تیاں دا شان ودایا میرے محمد نے، تیاں دا شان ودایا میرے محمد نے، دکھیاں نو گل نال لایا میرے محمد نے، صلی اللہ علیہ وسلم۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے خالق مالک دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ مالک کائنات
خالق ارض و سما دی ذات دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو اس پرفتن دور اندر اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا آؤنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اسلام حجے وجود اندر نہیں آیا، اسلام حجے طاقت اندر نہیں آیا، مشرکین اور کافران دے اندر کچھ برائیاں نے بہت مشہور سن۔ پہلی برائی یہ ہے کہ جتھے کوئی ٹیری ویکھ لیندے تو اسی جگہ تے سجدہ ریز ہو جاندے، جس جگہ تے مرضی اپنی جبین نو جکا دیندے۔ دوسری برائی، نبی پاک علیہ الصلوۃ والسلام آئے نہیں تے شراب عام ہر طرف، شراب دا نشہ اور شراب دے اندر لوگ مگن رہندے سن۔ تیسری بڑی برائی یہ ہے کہ عورت دی عزت نہ کیتی جاندی، عورت نو ذلیل و رسوا کیتا جاندا۔ نبی پاک آئے نہیں، بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا، زندہ مار دیتا جاندا۔ اونا عورتاں نو طرح طرح دیاں سزاواں دتیاں جاندیاں جڑی عورت بیٹی نو جاندی سی، اور لوگ نبی پاک دے آؤن تو پہلا اونا عورتاں نو طلاق دے دیا کردے سن، جڑی جنہ دے گھر عورتاں پیدا ہوندیاں سن، بیٹیاں پیدا ہوندیاں سن۔ اور میں تاریخ دیاں کتاباں دے اندر پڑھ رہا سا کہ ایک عورت نو جدے گھر بیٹی پیدا ہوندی، انہوں ایک دروازے دے اندر ایک چھوٹے جے کمرے دے اندر بند کر دیتا جاندا، نہ انہوں کھانا دیتا جاندا، کنے سال تک انہوں اس کمرے اندر بند کر کے دی دروازے تے ایک پٹی لگا دیتی جاندی، کوئی برائی دا ارادہ رکھ دے تے اس گھر دے اندر آ جائے۔ نبی پاک ہجے دنیا تے آئے نہیں، حضرات بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا، زندہ ہی مار دیتا جاندا۔ اور آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے۔ اللہ نے بیٹی نو عزت اور مقام عطا فرمایا۔ حضرات اس دور اندر بیٹیاں نو زندہ مار دیتا جاندا۔ آج ساڑھے معاشرے اندر اس دور اندر ایسے فرعون، ایسے ظالم لوگ موجود نے، آج بھی بیٹیاں دا قتل کیتا جاندا۔ پتہ چل جائے کہ ایدے گھر بیٹی ہون والی ہے، ڈاکٹراں نال مشورہ کر کے پیٹ دے اندر زندہ مار دیتا جاندا ہے۔ حضرات او کافر بیٹی دی پیدائش تے انہوں مٹی دے اندر زندہ درگور کر دے رہے۔ آج دے ظالم بے ایمان بیٹی دے نام سن کے ٹکڑے ٹکڑے کر کے انہوں گٹر دے اندر بہا دیتا جاندا۔ جے نبی پاک علیہ السلام تو آؤں تو پہلا ایسے بے ایمان تے ظالم موجود سن، آج بھی ساڑھے معاشرے اندر ایسے بدکار تے ظالم بے ایمان موجود نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک دی ذات کسے بندے تے خوش ہو جائے نا، اللہ او دے گھر دے اندر مہماناں نو بھیج دیندے نے۔ اللہ اور زیادہ خوش ہو جائے، اللہ بیٹے جیسی نعمت نال مالا مال کر دیندے نے۔ اللہ میاں بیوی دو نوجوان اور میاں ایک بیوی تے اللہ مزید زیادہ خوش ہون تے اللہ پاک
بیٹی جیسی نعمت نال مالا مال فرما دیندے نے جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے انہاں نو پوچھ کے دیکھو بیٹیاں دی پیدائش تو پہلا گھر دے حالات کی سن اور اے رحمت آؤن تو بعد اللہ تعالیٰ نے کیویں رحمتاں تے برکتاں دا نزول فرما دیتا ہے۔ بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہویا کر دیاں نے، بیٹا اللہ دی نعمت ہے۔ اور ایک بات یاد رکھیو، اللہ نے جتنیاں نعمتاں دتیاں نے اللہ نے ایک ایک نعمت دا قیامت نو حساب لینا ہے۔ بیٹی اللہ دی رحمت ہے، اللہ نے بیٹی دا حساب رحمت دا حساب نہیں لینا، نعمتاں دا سوال ہوئے گا۔ اور آج ہر بندے دی خواہش ہے اللہ منو بیٹا ہی دے وے، بیٹے دی خواہش رکھ دے۔ حضرات آئیے ذرا، اسلام نے عورت نو مقام عطا فرمایا ہے، اسلام نے عورت نو عزت عطا فرمائی ہے۔ توجہ کرنا ذرا، اللہ دے قرآن وال غور کرنا۔ اج لوگاں نے جائیداد دے اندروں بیٹیاں نو پیچھا کر دیتا، مشورہ کرن بیٹیاں پیچھا نے، حضرات خوشیاں غمیاں تے جان بیٹیاں پیچھا نے۔ اللہ نو اے عمل پسند نہ آیا، میرے مالک نے قرآن اتاریا تے قرآن اندر اللہ نے پہلا بیٹی دا ذکر فرمایا، پھر بیٹیاں دا ذکر فرمایا۔ توجہ کرنا ذرا، اگر بیٹیاں بریاں ہوندیاں تے اللہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو 4 بیٹیاں دا باپ نہ بناندا۔ بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے۔ توجہ کرنا ذرا، قرآن سننا، میرے پروردگار نے اس بات دا ذکر فرمایا قرآن اندر۔ عزیزان نے من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا دے قلب اطہر تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا للہ ملک السماوات والارض، کائنات دا بادشاہ پروردگار عالم اس مقام تے قسم اٹھا کے کہہ رہے نے، فرمایا قسم زمینہ تے آسمانہ دی۔ میرے ابیرہ فرمایا یخلق ما یشاء، فرمایا جو میں اللہ چاہواں میں پیدا کر دینا وا، یہب لمن یشاء اناثا، فرمایا جنہوں میں اللہ چاہواں میں بیٹیاں عطا کر دیواں، میں بیٹیاں دے دیواں جنہوں میں اللہ چاہواں، وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، فرمایا جنہوں میں پروردگار چاہواں میں بیٹے عطا فرما دیواں، او یزوجہم ذکرانا و اناثا، جنہوں میں اللہ چاہواں بیٹے تے بیٹیاں ملا کے دے دیواں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، فرمایا جنہوں میں اللہ چاہواں بیٹے تے بیٹیاں ملا کے دیواں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنہوں میں اللہ چاہواں میں کچھ بھی نہ دیواں، او دی وجہ کی انہو علیم قدیر، فرمایا میں اللہ قدرت رکھن والا ہاں، میں اللہ سنن والا ہاں۔ آواز کم کرو، میں اللہ قدرت رکھن والا، میں اللہ سنن والا ہاں۔ فرمایا جنوں چاہواں میں بیٹیاں دیاں، جنوں چاہواں میں بیٹے دیاں، مینوں پوچھن والا کوئی نہیں، میرے کولوں سوال کرن والا کوئی نہیں، تیاں دے میں پوت دے وے، اس دی رضا کچھ بھی نہ دے وے، انہوں کون پوچھے گا، پاویں لکھ ہنجواں دے موتی رول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔
اب میرے ابیرا اولاداں دین والا اللہ ہجے بھی سمجھ نہیں آئی اللہ دے قرآن دا دوجا مقام سنے آجے مالک کائنات فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا اب میرے ابیرا رب رحمان دا قرآن سینے ٹھنڈ پہ جاندی ہے جدوں اللہ دا قرآن سنیا جاندا تے پڑھیا جاندا وے فرمایا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا سورۃ کہف 46 نمبر آیت فرمایا بیٹیاں جڑیاں نے والباقیات الصالحات اب میرے ابیرا فرمایا بیٹیاں باقیات الصالحات نے اب میرے ابیرا جدو بندہ دنیا تو چلا جاندا وے نا اللہ بیٹیاں نو ماں باپ واسطے صدقہ جاریہ بنا دیندے نے اور میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا تیجا مقام اللہ دے قرآن دا فرمایا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ فرمایا جڑے کافر لوگ سن جدوں انہاں نو خبر ملدی تے اللہ نے تانوں بیٹی عطا کیتی ہے نا انہاں دے چہرے سیاہ ہو جاندے ظلّا وجہہ انہاں دے چہرے متغیر ہو جاندے وجہہ مسودًا وہو قدیم اے ظالم افسوس دا اظہار کر دے بیٹی دی خبر سن کے نا انہاں ظالماں دے چہرے تبدیل ہو جاندے اب میرے ابیرا بیٹیاں تیرے دین والا میرا اللہ وے بیٹے دین والا تے میرا اللہ وے اب میرے ابیرا آج بیٹیاں جدوں پیدا ہوندے تھامڑے زمانے دے اندر اس گونے جہالیت دے اندر میرے پیغمبر دے آن تو پہلا بیٹیاں جنن والی عورت نال ظلم زیادتیاں کیتیاں جاندیاں آج بھی ساڑھے معاشرے دے اندر بیٹی پیدا ہوئے نا سب تو بری عورتوں نو سمجھیا جاندہ جدے ہاں بیٹیاں زیادہ پیدا ہوندیاں نے اب میرے ابیرا فرمایا کہ جدوں بیٹیاں پیدا ہونا جڑی عورت نے ظلم کیتا جاوے جدے نال زیادتیاں کیتیاں جاون اب میرے ابیرا بیٹی پیدا ہوئے نا تے معاشرے دے اندر عورت سب دیاں نظران دے اندر گر جاندی ہے کتے ساس تانے دیندی ہے کتے خامد تانے دیندہ اب میرے ابیرا کتے ویر گلاں کر داوے آج میں اپنیاں بہنانوں پیغام دینا چاہنا ماں اور لوگوں اختیار کسے ڈاکٹر دا کوئی نے اختیار کسے حکیم دا کوئی نے اختیار کسے طبیب دا کوئی نے بیٹیاں تے بیٹے دین والی ذات میرے اللہ دیئے او چاہوے تے بیٹے دیوے او چاہوے تے بیٹیاں عطا فرما دیوے اب میرے ابیرا میری بہن میں پیغام دینا چاہنا اللہ بیٹی دیوے نا لوگ گلہ کرن تینوں تانے دیونا تو اے ہوئی آیت پڑھیا کر للہ ملک السماوات والارض یخلق ما یشاء فرمایا بیٹے تے بیٹیاں دین والی اللہ دی ذات او چاہوے تے بیٹیاں دیوے او چاہوے تے بیٹے عطا فرما دیوے انہوں پوچھن والا کوئی نہیں او دے کولوں سوال کرن والا کوئی نہیں اب میرے ابیرا اختیار میرے مالک دا آج بھی ساڑھے معاشرے دے اندر ایسے لوگ موجود نے دعا کر دن کاری صاحب دعا کرے آجے اللہ نے بیٹے دیتے نے اللہ بیٹیاں عطا فرما دیوے اب میرے ابیرا ایسے لوگ بھی موجود نے جڑے بیٹیاں نو حقیر سمجھ دے نے بیٹیاں نو صحیح نہیں سمجھ دے بیٹیاں تے ظلم کرن والے اب میرے ابیرا میں بر ریاسا اشف پورے دے علاقے دے اندر اب میرے ابیرا دو بیٹیاں ایڑتے ہون دی وجہ تو خامد نے بیوی نو قتل کر دیتا وے اب میرے ابیرا پچھلے دنوں لاہور دے اندر ایک بیٹی پیدا ہون دی وجہ تو بیٹی نو
نو زندہ ہی راوی دے اندر سٹھ دیتا گیا میرے ابیرا کئی تے ہاسپٹلاں دے اندر انہوں لا بار چھڑ کے چلے جاندے نے آئے دن خبراں تے کئی ایسے تے ظالم بے ایمان موجود نے بیٹی دا منک نہ توڑ کے کوڑیاں دے اندر سٹھ کے چلے جاندے نے میرے ابیرا میرے پیغمبر علیہ السلام آئے نے میرے نبی نے بیٹیاں نو عزت دیتی بیٹیاں نو مقام عطا فرمایا وے اج نبی دا کلمہ پڑھ کے بیٹیاں نال زیادتیاں کرن والے بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے بیٹیاں تے باپ دے سر دا تاج ہوندیاں نے بیٹیاں تے بھائیاں دا سہارا ہوندیاں نے بیٹیاں تے ماں باپ دی خواہش دی وجہ تو اپنی خواہشاں دفن کرن دا نام بیٹی ہے میرے ابیرا بیٹیاں جڑیاں نے اے تے ماں باپ دے دکھ دے اندر شریک ہوندیاں نے بیٹیاں جدوں دنیا تو میرے ابیرا اللہ بیٹیاں دے وے نا اللہ دا شکر ادا کریا کر اللہ نے رحمت عطا فرما دیتی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اللہ پاک جس بندے نو بیٹی عطا کرے نا میرے ابیرا صحیح البخاری دی روایت حضرت انس بن مالک سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا اللہ تعالی جنوں بیٹی عطا فرما دے نا حدیث پاک دے اندر آندا فرمایا من آل جاریتین حتی تبلغ جاء یوم القیامت انا وہو کہاتین میرے پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا جنوں اللہ دو بیٹیاں عطا فرما دے نا فرمایا انہاں دی تربیت کر دے انہاں دا خیال رکھ دے انہاں دا نکاح چھمد بھی کرانا وے کہ انہاں دا نکاح کر دیندا وے میرے پیغمبر نے دو انگلیاں دا اشارہ فرمایا آکھے اب جنت دے اندر باہو کہاتین فرمایا جنت دے اندر انج میرے نال ہوئے گا جویں دو انگلیاں برابر نے فرمایا اللہ جنت دا داخلہ عطا کر دے گا جنوں اللہ دو بیٹیاں دے تے او دی پرورش کرن دی وجہ تو میرے ابیرا دوسرا فرمان جگاں دے پیر فرماندے نے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے فرمایا نبی پاک علیہ السلام فرماندے نے من کان لہو ثلاث بنات فصبر علیہن فرمایا جڑا بندہ بیٹیاں اللہ تین بیٹیاں دے نا جڑی انہاں دی تربیت کرے گا انہاں دے نال محبت کرے گا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے فرمایا بیٹیاں کل قیامت نو جہنم دے اگے آڑ بن جان گیاں اللہ میں اپنے باپ نو جہنم اندر جان نہیں دیواں گی فرمایا بیٹیاں دی سفارش دی وجہ تو اللہ باپ دے غلاماں نو معاف کر کے جنت دا حقدار بنا دے گا اب میرے ابیرا جی ہجے بھی سمجھ نہیں آئی میرے پاک پیغمبر علیہ السلام دے آن تو پہلا نا اب میرے ابیرا بیٹیاں نال ظلم کیتے جان دے ایک میرے نبی دے کول آیا وے آکے آمدہ اللہ دے پیغمبر میں کلمہ پڑھنا چاہنا وا مسلمان ہونا چاہنا وا لیکن جڑا میں گناہ کر کے آیا وا پتہ نہیں اللہ منو معاف کرے گا کہ کوئی نہیں میرے پیغمبر فرمان دے تربرانی دی اے روایت جگاں دے پیر علیہ السلام فرمان دے نے فرمایا کیڑا گناہ کر کے آیا میں کیڑیاں غلطیاں کر کے آیا میں اندہ اللہ دے پیغمبر میں ہجے آیا کوئی نہیں تو اڈے آن تو پہلا نہ جہالت دے ہم دیرے بڑے سن لوگی پوج دے پیسن قبرانو نالے قبرانو نالے شجرانو اینا در در دے پجاریانو سونا ایک در تے جکان آیا ہم میرے ابیرام دے اللہ دے پیغمبر ہم میرے ابیرام دے اللہ دے نبی اللہ تعالیٰ نے منو ایک بیٹی عطا کی تیسینا میں کاروبار تے گیا ماں جدو میں واپس آیا تے منو پتا چلے آؤ اللہ نے منو بیٹی عطا کی تینا میں اپنے گھر دا دروازہ کھڑکایا اللہ دے
پیغمبر میں دروازہ کھڑکایا نہ جدوں دروازہ کھلیا نہ تے میں ویکھیا ایک بیٹی میرے سین دے اندر چل دی پئی اللہ دے نبی جدوں دروازہ کھول دیے نہ آندی آن والیا تو کون ہے تے امی پیچھوں آوازاں دیندی آندی بیٹی تیرا ابو آیا وے جدے بارے مینوں پوچھ کے رویا کر دی شا امی جی میرا بابا کدوں آوے گا میرا ابو کدوں آوے گا فرمایا بیٹی ہوئی تیرا باپ آیا وے میرے ابیرام دا اللہ دے پیغمبر اے میری بیٹی جلدی نال دور کے میرے سینے لگ جاندی ہے نالے میری پیشانی دا بوسا لیندی ہے نالے میرے نال محبتاں کردی ہوئی نظر آ رہی ہے اللہ دے پیغمبر میں آکھیا اپنی بیوی میں تینوں آکھیا سی بیٹی نو دفن کر دیویں تے میری بیوی رو کے آندی ہے میرے سر دے تاج اینا تے ظلم نہیں کرنا چاہیے میرے ابھی رائی تے محبت کرنے والی ہے اے تے میرے پیغمبر فرمان دے نے بیٹیاں تے محبت کرن دیاں چیزاں ہوندیاں نے میرے ابھی رام دی میرے سر دے تاج میرا دل نہ کیتا میں بیٹی نو زندہ مار دیواں اللہ دے پیغمبر میں باہر نکلے آواں تے لوگاں مینوں تانے دینے شروع کر دے دین ویکھو بیٹی والا آ گیا وے ویکھو بغیرت آ گیا اے دے گھر دے اندر بیٹی موجود ہے اللہ دے نبی جی میں گھر گیا وا میں آکھیا اپنی بیوی نو اینو اچھے کپڑے پہنا دے اینو میں بازار لے کے جاواں گا اینو میں بازار لے کے جاواں گا اللہ دے پیغمبر میں اپنی بیٹی نو تیار کیتا نا اج میں لے کے چلیا وا او سوہنیا کدی سجے جاندی کدی انگلی پھڑ کے میرے کھبے اوندی نالے محبتاں کردی ہوئی میرے نال جا رہی اللہ دے پیغمبر جدوں میں ویکھیا کی اج راستے دے اندر جنگل بیابان ہونا شروع ہو گیا اللہ دے پیغمبر جنگل آیا نا میں کئی لئیے تے میں مٹی کھودنی شروع کر دیتی ہے نا جدوں میں مٹی کھود رہا مانا اللہ دے پیغمبر اج مٹی اڑ کے میرے منہ تے پہ جاندی ہے تے میری بیٹی جیڑی ہے نا اپنی چھوٹی جی چادر لے کے نالے میرے منہ تو مٹی صاف کر دی ہوئی نظر آ رہی ہے اللہ دے پیغمبر مینوں ترس نہ آیا میں ٹویا کڈدا ہویا جا رہا وا میرے ابھی رات اج بیٹی سامنے آئی ہے میں آکھیا ویکھ بیٹی ٹویا نکل گیا اج میری بیٹی اگے ہوئی ہے اللہ دے نبی میں بیٹی نو وچ سٹ دیتا وے اج میں مٹیاں پانی شروع کر دتیاں نے اللہ دے پیغمبر میں مٹی پائی جا رہا میری بیٹی آندی ہے بابا جی میں تے ہجے کوئی مطالبہ نہیں کیتا میں تے تیرا انتظار کر دی رہی ہوں جدوں میرا بابا آوے گا رات نو اٹھ کے نا میں اپنی امی دے کولوں پوچھیا کر دی سا امی جی میرا ابو کدوں آوے گا میرا بابا کدوں آوے گا میں تے ہجے کھڈونے نہیں منگے میں تے کوئی مطالبہ بھی نہیں کیتا اللہ دے پیغمبر مینوں ترس نہ آیا نالے میں مٹیاں پا رہا وا بابا رو کے آندی ہے بابا جی اگر تینوں میرا چہرہ چنگا نہیں لگدا اج تو بعد میں تیرے سامنے نہیں آواں گی اے ظلم کر کے نہ جاویں آندا سونیا مینوں ترس نہ آیا میں مٹی پا رہا وا آخری میری بیٹی دا چہرہ مینوں نظر آ رہا ہے سارے جسم تے مٹی پہ گئی چہرہ نظر آ رہا وے میرے ابھی رات بیٹی رو کے آندی ہے نہ میں رواں نہ میں پیسے منگاں تے نہ تیرے ول آواں چھڑ کے نہ جاویں بابا مینوں کتے روندی ایتھے مر جاواں آندا پیغمبر مینوں ترس نہ آیا اج میں مٹی پائی ہے میرے بیٹی دا معصوم جہا چہرہ مٹی دے وچ آ گیا وے تے آوازاں آ رہیاں نے حشر دا دیاڑا ہوسی اللہ دے دربارے بے باتنو لب لواں گی بابا تینو تے بدلے لواں گی سارے میرے ابھی رام دا سونے آؤ تسی آئے ہو تے پتہ چلے آؤ اللہ نے بیٹیاں نو بڑی عزت عطا فرما دیتی اللہ نے بیٹیاں نو بڑا مقام عطا فرما دیتا آندا پیغمبر میں رات نو سونا میری بیٹی دیاں چیخاں دیاں آوازاں میرے کنا دے اندر گونج دیاں نے آندا اللہ دے نبی میں مسلمان ہونا چاہنا
چاہنا وا لیکن مینوں بیٹی دیاں چیخاں دیاں آوازاں میرے کاناں دے اندر آوندیاں نے میرے پیغمبر نال ویندا تے میرے نبی دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگیاں فرمایا ظالماں تینوں ترس نہ آیا بیٹی دے تینوں چیخاں دیاں آوازاں نہ سنائیاں دتیاں آندا اللہ دے نبی جی میں سوچدا رہیا جے میں واپس لے کے جاواں گا تے محلے دار تانے دین گے بیٹی والا آ گیا میرے ابیرا میرے پیغمبر روئی جا رہے آقا فرماندے نے دوبارہ گل سنانا میرے ابیرا بیٹیاں اللہ پاک دیاں رحمتاں ہویا کر دیاں نے بیٹیاں تے جہنم دے اگے آڑ بن جان گیاں بیٹیاں تے ماں باپ دا دکھ وڈایا کر دیاں نے میرے ابیرا ایسے بھی لوگ موجود نے دنیا دے اندر میرے ابیرا ماں اج بیٹی اللہ دے وے نا کئی بیٹیاں دے چاہ بھی پورے کر دے نے میں تے ویکھیا بابا ساری زندگی لا دیندا جہیز دا سامان بنان واسطے میری بیٹی دے جہیز اندر کوئی کمی نہ رہ جاوے میرے ابیرا تو نفرت کرنا تے محبتاں کرن والے بھی موجود نے میرے پیغمبر محبت کرن اپنی فاطمہ نال میرے آقا دی بیٹی اوندی نا میرے پیغمبر استقبال اندر کھڑے ہو جاندے اپنی بیٹی دی پیشانی دا بوسا لیندے اپنی جگہ تے فاطمہ نو بٹھاندے کلمہ پڑھیا نبیاں نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو کے درندیاں والے کام کرنا میرے ابیرا پچھلے سال اندر میاں والی دے علاقے اندر چھوٹی جی معصوم بچی نو 7 فیر مار کے قتل کر دیتا گیا یار نام دا کی قصور ہے بیٹیاں دین والی تے میرے پروردگار دی ذات ہے اور رحمان بیٹیاں دین والا اے کسے بہن دے اختیار اندر کوئی نہیں کسے ڈاکٹر دے اختیار اندر کوئی نہیں اے تے میرا مالک بیٹیاں دین والا وے میرے ابیرا جو بیٹیاں تے ظلم کرنا وے میرے ابیرا جڑا بابا ساری تھارا دن نہ ویکھے توپ سارا دن نہ ویکھے تھام نہ ویکھے میرے ابیرا محنتاں کر کے اپنی بیٹیاں دے جہیز دا سامان کٹھا کردا پھردا وے میرے ابیرا تساں ویکھیا ہوئے گا جدوں رخصتی دا ویلا ہوندا میرے ابیرا جنہیں ساری زندگی پالیا وے جنہیں ساری زندگی ناز اٹھائے نے جنہیں ساری زندگی نخرے اٹھائے نے اج بیٹی دی رخصتی دا ویلا آ گیا ماں مینوں کرام دلہ کے روندی ہے بابا بھی آنسو بہاندا وے میرے ابیرا بیٹی نو جنہیں اپنے دل دا ٹکڑا تینوں دے دیتا جنہیں اپنے دل دا چین تینوں دے دیتا جنہیں اپنی زندگی دی کمائی تینوں دے دیتی اج ظالمہ گلاں کرنا جہیز دے تانے دینا میرے ابیرا مینوں ایک بہن دا فون آیا حضرات سمندری دے اندر چند دناں دی گل آندی ہے قاری صاحب دعا کریا جے اللہ نے مینوں بیٹی عطا کیتی ہے نا جڑی میری ساس نہ بیٹی دا گلا دبا کے بیٹی نو قتل کر دیتا اللہ دی قسم میں سنیا حضرات ایسے لوگ بھی موجود نے میں پیغام دینا چاہنا وا جنوں اللہ نے بیٹی دیتی ہے نا میرے ابیرا جس تیری اگر تیری بیٹی دے کول بھی بیٹی ہووے میرے ابیرا تینوں کیسا محسوس ہوئے گا اے بھی تے کسے دی بیٹی ہے جڑی تیری نو ہے بیٹیاں دا اختیار تے اللہ دے کول میرے ابیرا نہ ظلم کریا کرے نہ بیٹیاں نال میرے ابیرا جو بیٹی دی رخصتی ہوئی ہے بیٹی چلی گئی تے بابا مصلی تے آ کے آنسو بہا رہا آندا اللہ سونیا اے ساری زندگی دی کمائی میں دے دیتی ہے اللہ میں بڑھاپے اندر پہنچ گیا اللہ کدی میری بیٹی نو دکھ نہ آوے اللہ میری بیٹی نو صدمہ نہ آوے اللہ سسرحال والے میری بیٹی نو غم زدہ نہ کر اللہ میں بڑے نازاں نال پالیے اللہ میں بڑے نخریاں نال پالیے میرے ابیرا کوئی ویر اٹھے تے تانے دینے شروع کر دینا ساس اٹھ دیئے تے تانے دینا شروع کر دیئے خامد اٹھ دیا تے چرگا مارنا شروع کر دینا نانا میرا ویر اگر تیرے کلو گلتیاں ہو سکدیاں نے او بھی تے انسان ہے او دے کلو بھی گلتیاں ہو سکدیاں نے ظلم کرن تو پہلا سوچیا کر تیرے گھر دے اندر تیریاں پہنا موجود نے تیرے گھر دے اندر تیریاں بیٹیاں موجود نے جویں تو اپنی بیٹی واسطے برداشت نہیں کردا میری بیٹی تے ظلم کیتا جاوے کسے دیاں بیٹیاں نال زیادتیاں نہ کریا کر کسے دیاں بیٹیاں تے ظلم نہ کریا کر میرے ابیرا بیٹیاں اج بابے دے گھر اندر نازاں نال پلیاں نے سسرال والے طرح طرح دیاں گلاں چھوٹیاں چھوٹیاں
گلاں تو تانے مار دینے چھوٹیاں چھوٹیاں گلاں تو چرکا مار دینے میرے ابیرا بیٹیاں اللہ پاک جدوں بیٹیاں ہاتھ چک دیاں نے اللہ انہاں دے ہاتھ خالی نہیں موڑ دے اللہ انہاں دے ہاتھ کدے بھی خالی نہیں موڑ دے میرے ابیرا ایسیاں بھی بیٹیاں نے سسرال اندر ظلم تانو ظلم بھی برداشت کر دیاں نے کتے خامم دا ظلم ہے کتے سسر دا ظلم ہے اپنے بابے نو نہیں دس دیاں آندیاں نے ساڈا باپ کے بیمار ہے صدمہ سنے گا تے بابا پریشان ہو جاوے گا میرے ابیرا بیٹیاں تے دکھ دردانو چھپا دیندیاں نے اپنے صدمیاں چھپا دیندیاں نے میرے ابیرا جو سمجھ نہیں آئی میرے پیغمبر علیہ السلام سیدہ حضرت امی جی عائشہ سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ اپنے گھر اندر موجود نے تو نبی پاک علیہ السلام عید دی نماز پڑھان واسطے نکلے تے نبی پاک علیہ السلام دی بیوی سیدہ حضرت امی عائشہ صدیقہ گھر دا دروازہ کھڑکیا ایک پاسے ماں کھڑی ہے سجے بھی بیٹی ہے کھبے بھی بیٹی ہے تے آندی ہے امی عائشہ میں سنیا کہ تواڈے گھر دے اندر جیڑا بھی آندا ہے تسی خالی نہیں موڑ دے میریاں بیٹیاں کنے دناں دیاں بھوکھیاں نے انہاں دا میرا خامد دنیا تو چلا گیا میریاں دو معصوم بیٹیاں نے کنے دناں دا کھانا نہیں کھاتا تے سیدہ فرماندیاں صحیح مسلم دی روایت ہے نبی پاک دی علیہ السلام دی بیوی سیدہ اندر گئیاں فرماندیاں نے مینوں ایک کھجور ملی ایک حدیث دے مطابق 3 کھجوراں ملیاں آندیاں نے میں ویکھیا کہ ماں دی میں تلی تے کھجوراں رکھیاں تے ماں نے جلدی نال گٹک کڈ کے سجے پاسے بچی دے منہ اندر دوجی کڈ کے دوجی بچی دے منہ اندر آندیاں نے میں سوچیا کہ ماں نو ہی بھوک لگی ہے آپ کھا لوے گی تے بیٹیاں نے بھوک دی وجہ تو جلدی کھا لیاں تے دوسری جڑی ایک کھجور ہے آندیاں نے گٹک کڈ کے ماں نے ادھی اس منہ چ پا دیتی ادھی اس بیٹی نو دے دیتی کہ میریاں بیٹیاں رج جان گیاں اللہ ساڈی بھوک بھی دور فرما دے گا میرے پیغمبر آئے تو سیدہ حضرت امی جی عائشہ صدیقہ اونچی کہہ دیو رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں دے اندر آنسو عزیزان نے من آپ میرے مسلمان میرا اس بات پر غور کرنا حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آنسو بہا رہیاں نے میرے پیغمبر علیہ السلام آئے نے جگام دے پیر علیہ السلام آئے نے نا فرمایا فاطمہ روم دی حضرت امی عائشہ فرمایا عائشہ روم دی وجہ کی اب میرے امیرہ سیدہ فرماندیاں نے میرے سونیا محبوبہ تسی نکلے ہو نماز پڑھان واسطے دی این میرے دروازے تے ایک امی آئی ہے او دے نال 2 بیٹیاں آئیاں نے اللہ دے پیغمبر میں معاملہ ویکھیا وے میرے پیغمبر فرماندے نے فرمایا مانی بتلا من هذه البنات بشيء فاحسن الیہن كنا له سترا من النار فرمایا عائشہ نے بیٹی نو رجایا بیٹیاں نو کھجور کھلائی آپ ماں نے نہیں کھاتی میرے پیغمبر فرماندے نے سرکار مدینہ امام الانبیاء فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا اے ہوئی بیٹیاں والدین تے جہنم جان تو انکار کر دین گیاں دروازے تے کھڑیاں ہو جان گیاں اپنے بابے نو جہنم دی آگ تو محفوظ کر لین گیاں بیٹیاں دی خدمت دی وجہ تو میرے ابیرا انہاں نال پیار کرم دی وجہ تو اللہ جہنم تو عذاب فرما دے گا اللہ بیٹیاں دی خدمت دی وجہ تو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے گا میرے ابیرا بیٹیاں تے جہنم دے اگے آڑ بن جان گیاں جنہاں نال نفرت کرنا میرے ابیرا میں دیکھیا فیس بک تے میں دیکھ رہا سا میرے ابیرا ایک بیٹی چھوٹی جی مسو ایک بیٹا تے باپ جویں اسی کھیڈاں کھیڈنے
نے یسو پنجو ہار کبوتر میرے امیران جو باپ پہ کھیل داوے نا جدوں باپ ہاریا تے بیٹا سامنے کھڑا ہے نا تے بیٹے نے باپ دے ہتھاں تے تھپڑ مارنے شروع کر دیتے نے میرے امیران میں بیکھے اب تے میری اکھان دے اندر آنسو جاری ہو گئے میرے امیران جو باپ اپنی بیٹی دے سامنے کھڑا تے باپ ہاریا نا انج ہاتھ کیتے نے بیٹی نے باپ دے ہتھاں نو چومنا شروع کر دیتا وے نالے بوسے لیندی ہے نالے اپنے بابے نال پیار کر دی ہوئی نظر آ رہی ہے میرے امیرا تو جلدی کرنا میں تے بار بار فون کر دیا امی جی پوچھو میرا بابا ہجے گھر نہیں آیا میرا ابو ہجے گھر نہیں آیا تیرا انتظار کر دیا رہیاں تیریاں بیٹیاں میرے امیرا جنہ تو نفرت کرنا میں جنہ تے ظلم کرنا میں میرے امیرا یار ایدہ کی قصور ہے بیٹیاں تے اللہ دیاں رحمتاں ہویا کر دیاں نے میرے پیغمبر علیہ السلام میرے آقا نو اللہ نے 4 بیٹیاں دیتیاں نے 4 بیٹیاں دا باپ بنایا وے میرے پیغمبر دی ذات دا مسئلہ ہوئے نا تے میرے آقا برداشت کر جاندے جس دن سیدہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ دے پیٹ دے اندر حبار بن اسود نے نیزہ ماریا حبار بن اسود ظالم نے نیزہ ماریا نا انج میرے پیغمبر علیہ السلام آئے نے جگام دے پیر علیہ السلام نے ویکھیا سیدہ زینب میرے امیرہ زمین تے گریاں لہو لہان میرے نبی دی بیٹی تے میرے پیغمبر فرمان دے نے فرمایا انہاں ظالمان دی لڑائی تے میرے نال انہاں دا اختلاف تے میرے نال بیٹی کافر دی ہوئے یا مسلمان دی ہوئے بیٹیاں تے سمجھیاں ہوندیاں نے حبار بن اسود ظالم اگر بیت اللہ دے غلاف نال بھی چمڑیا ہوئے اے ظالم نو قتل کر دیا جے میں محمد دے کولوں بیٹی دا رونا برداشت کوئی نہیں بیٹیاں دان سبحانہ برداشت کوئی نہیں میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام جگام دے پیر علیہ السلام بیٹیاں دا رونا برداشت نہ کر دے اللہ دے پیغمبر بیٹیاں دان سبحانہ برداشت نہ کر دے میرے امیرہ میں تے ویکھیا وے نا جناب دیاں جوان بیٹیاں نکاح تو بعد جدوں روندیاں باپ دے گھر اوندیاں نے نا ماں پیام دے پیرا تھلو زمین نکل جاندی ہے میرے امیرہ میں ایسے بھی ویکھے نے بیٹیاں تے ظلم ہون دی وجہ تو سسرال والے آندیاں گلہ کرم دی وجہ تو سسرال والے آندے تانے دین دی وجہ تو میں ویکھیا بیٹیاں دے صدمے آندے اندر کئی ماں باپ اس دنیا تو چلے گئے بیٹیاں دا صدمہ ماں پیانو بڑھا کر دیندہ وے بیٹیاں دا صدمہ ماں باپ نو بیماریاں دا شکار بنا دیندہ وے اللہ میں دعا کرنا ماں اللہ بیٹیاں دی تھیاں اللہ بیٹیاں دے نصیبی چنگے بنا دے وے اللہ بیٹیاں دے مقدر بھی اچھے بنا دے وے میرے امیرہ بیٹیاں میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جگام دے پیر علیہ السلام فرمان دے نے جنہوں بیٹی اپنے ابو واسطے دعا کر دیے نا اللہ بیٹی دے ہاتھ چکے کدی بھی خالی نہیں موڑ دا فرمایا اے نام دی تربیت کرنی ہے اے نام دے نال حسن سلوک کرنا ہے اے نام دے نال محبت کرنی ہے نا میرے امیرہ باپ نو صدمہ آوے نا باپ پریشان ہوئے نا تے بیٹیاں بھی پریشان ہو جاندیاں نے ماں باپ آنسو بہاواں نا بیٹیاں بھی رون لگ جاندیاں نے میرے امیرہ سسرال اندر بھی ہوا نا اوتھے بھی دعا کر دیا اللہ جتھے میرے بابے دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی میرے امیرہ نالے رون دیاں نے تے نالے سوچ دیاں نے اللہ پتہ نہیں میرے ابو نے کھانا بھی کھادا کہ کوئی نہیں اللہ پتہ نہیں میری امی نے کھانا بھی کھادا کہ کوئی نہیں اللہ پتہ نہیں میری ماما نے کھانا بھی بنایا کہ کوئی نہیں اللہ پتہ نہیں میرے بابے نے کھانا بھی کھادا کہ کوئی نہیں اوتھے جا کے بھی اے ماں باپ دیاں فکراں کر دیاں نے نالے ہاتھ چوکے دعا کر دیاں نے اللہ جتھے میرے بابے دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی میرے امیرہ میں تے ویکھیا وے نا حضرات جدوں بیٹیاں میرے پیغمبر علیہ السلام آخری ویلا وے انج سیدہ فاطمہ نو بلایا تے سیدہ آنسو بہا رہیاں نے باپ بیمار ہو جاوے نا تے بیٹیاں سب تو پہلا اپنے ماں باپ دے گھر اندر آ جاندیاں نے میرے پیغمبر
جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے آخری ویلے آکھیا فرمایا میری فاطمہ نو بلایا جاوے ماں باپ جدوں بیمار ہوندے نے سب تو پہلا بیٹیاں ماں باپ دے گھر دے اندر آ جاندیاں نے میرے ابیرا توجہ میں گل مکدی مکاواں جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کیتی آخری گلاں میرے ول ویکھیا جے ذرا حضرت حافظ عبد المالک مجاہد حضرات حضرت حافظ صاحب اپنی کتاب اندر لکھ دینے اینا ایک واقعہ تحریر کیتا اپنی کتاب دے اندر میرے ابیرہ دو میاں بیوی نے میاں بیوی سامنے بیٹھے نے نا اے آمدہ گل سننا اللہ والی میں کاروبار تے جا رہا ہوں میں تجارت تے جا رہا ہوں اج تو بعد جدو میں گھر واپس نہ آواں میرے ابیرہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام دے زمانے دا اے واقعہ آوے میرے ابیرہ حافظ صاحب لکھ دینے آمدہ گل سن جدو میں کاروبار تو واپس نہ آواں میرے آن تو پہلا اپنا قدم کروں باہر نہ کٹی باہر نہ جامی میری اجازت تو بغیر میرے ابیرہ خامد چلا گیا نا تے انج بیٹی کر دے اندر میرے ابیرہ توجہ کرنا درہ اس بیٹی دا ویر آیا چند دن گزرے نے تے ویر آ کے آمدہ بہنا آج چلیے ابو دی طبیعت بڑی خراب ہے بابے دی طبیعت بڑی خراب ہے نا تینوں ابو بار بار یاد کر رہے آوے آمدہ میری بیٹی نو بلاو نا آمدہ میری دھی نو بلاو نا جدو ماپے آمدہ آخری ویلا آ جاندہ وے نا اے ہوئی تمنا ہوندی ہے اے ہوئی آرزو ہوندی اللہ کسے طریقے میری بیٹی میرے کول آ جاوے اب میرے ابیرہ میں بیکھے آوے نا جدو باپ بیمار ہو جاوے نا خبرہ مل دیاں تے ساری ساری رات لاری اڈیاں دے اندر بساندہ انتظار کر دیا رہندیاں نے اب میرے ابیرہ پیر بیمار ہو جاوے نا سب تو پہلا پہنا اب مریض دے گھر دے اندر آ کے دعاواں کر دیا نے اب میرے ابیرہ ویر آیا نا اندہ بہن چلیے ابو دی طبیعت بڑی خراب ہے تے بابا بار بار پیا کہندہ میری بیٹی نو بلاونا اندہ بہن اندہ چلیے اندیے ویرہ گل سننا میرا خامد منع کر گیا اندہ جدوں تک میں نہ آواں کرو قدم باہر نہیں کڑنا میری اجازت تو بغیر کرو جاوینا اب میرے ابیرہ فرمایا میرا خامد منع کر گیا پیر روندہ ہویا واپس آ جاندہ اندہ بابا جی او دا خامد منع کر گیا وے اندیے میں نہیں آواں گی میرا خامد جدوں تک کر نہ آیا اب میرے ابیرہ اندہ در چند دن گزرے نے تے پیر روندہ ہویا پھر اپنی پیم دے دروازے تے آ جاندہ وے اور مرکز القرآن دے اندر آنے والو بیٹیاں دے دروازے ہم تے جایا کر انہا بیٹیاں نمانیاں دے کلی دروازے ہم تے جایا کر ہزاران دیاں مالک ہومن اب میرے امیرہ کروڑاں دے اندر رہن والیاں بھی ہومن تے عید والے دن اپنے باپے دا انتظار کر دیاں رہندیاں نے عید والے دن گلیاں دے اندر ویندیاں نے ہجے میرا بابا نہیں آیا اب میرے امیرہ چند پیسے آندہ انعام لے کے جدوں تو جانا میں عید لے کے جانا سارے محلے والے آنوں دس دیاں نے دیکھو میرا ابو میرے واسطے عید لے کے آیا وے اب میرے ابیرہ تے ویر آیا دروازے تے اب نے بہن چلیے انج لگ دے جی میں ابو دا آخری بیلا آ گیا وے انج لگ دے جی میں بابا دنیا تو جان والا وے اب دیئے ویرہ نالے آنسو بہم دیئے نا اب دیئے ویرہ میں نہیں جا سکتی میرا خامن منع کر گیا وے اب میرے ابیرہ ویر روندہ ہویا واپس آ گیا اب دا ابا جی او دا خامن منع کر گیا پین میری نہیں آئی واڑی بیٹی نہیں آئی ایک بیٹی اس باپ دی اب میرے ابیرہ پیا ادھر باپ پیا ترس داوے ادھر بیٹی آنسو بہا کے ترس رہی ہے نا اب میرے ابیرہ جنو تیسری مرتبہ آیا نا ویر آمدہ بہن چلیے ابا تیرا انتظار کردہ
کردا دنیا تو چلا گیا ابو دنیا تو چلے گئے میرے ویرا نعمانی دیاں اکھاں دے اندر آنسو نے نالے روئی جاندی ہے نالے آنسو بہائی جاندی ہے آندی ہے ویرا میں نہیں جا سکتی میرا خامد منع کر گیا وے ابو نے میری تربیت کی تھی سی آکھیا سی اپنے خامد دی گل مننی ہے جی میں تیرا خامد راضی ہوئے او دی رضا دے اندر تیری رضا ہونی چاہی دیئے آندی ہے ویرا جدو ابو دا جنازہ لے کے جاؤ گے نا اے گلیاں دے اندر گزرے آجے اینا میرے محلے ہم دے اندروں گزرے آجے میں مقام دی چھت تو آج آخری ویلے اپنے بابے دا چہرہ ویکھ لوانگی آخری ویلے میں اپنے ابو دا آخری زیارت کر لوانگی اب میرے ویران نے بابے دا لاشا اٹھایا نا تے انج گلیاں دے اندروں پہ گزر دینے بیٹی آسمان تے اب میرے ویران مقام دی چھت تے کھڑی ہے نا نالے اپنے بابے دا چہرہ ویکھ رہی ہے کیسا بے بسی دا عالم ہوئے گا مقام دی چھت تے آخری ویلے اپنے ابے دا چہرہ ویکھ دیئے تے نالے روئی جاندی آنسو بہائی جاندی ہے اب میرے ویرا توجہ کرنا دراؤ انج ابو دا چہرہ ویکھیا تے بے ہوش ہو کے زمین تے گر جاندی ہے نا اینا قبرستان دے اندر دفن کیتا نا چند دنوں تو بعد ادا خامد آیا ہم میرے ویرا جدو خامد آیا نا تے ساری گل اپنے خامد نو سنا دین دیئے آندی ہے میرے سر دے تاج تو سامنو منع کیتا میرا بابا انتظار کردہ منو بار بار پیغام پیچ دارے آؤ میری بیٹی آخری ویلے اپنے بابے نو مل جا آخری ویلے اپنے بابے دے کول آ جاؤ آندی ہے میرے سر دے تاج میرا ابو انتظار کردہ میریاں راما تک دا دنیا تو چلا گیا لیکن میں توڑا حکم مننے آویں خامد بھی آنسو پیا بہاندہ وینا اب میرے ویرا جائیداد جو انہوں بے دخل نہ کریا کر انہوں اپنے کرونا کھڑیا کر ایتے اپنے ماں پیان دی چار پائی ویکھن واسطے ہوندیاں نے جدوں گھر ہوندیاں نے اپنے ابو دا چار پائی ویکھ کے آنسو بہاندیاں نے تے رو کے آندیاں نے اللہ کے جدوں میں اونی سا میری امی اس چار پائی تے کھڑیاں ہو کے میرا استقبال کر دی تے میرے نال محبتاں کر دی سی نا اب میرے ویرا انہوں کرونا کھڑیا کر انہوں محبت کریا کر انہوں پیار کرن دی وجہ تو اللہ تیرے کاروبار اندر بھی برکت فرما دے گا تیرے مال اندر بھی اللہ رحمتاں دا نزول فرما دے گا ادا خامد نبی پاک دے کول آیا آندا اللہ دے نبی سارا واقعہ ہویا نا میرے پیغمبر علیہ السلام دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے فرمایا اون والے جڑا بیٹی نے عمل کیتا وے نا ایدا باپ جڑا سی پکا جہنمی سی ایدا باپ زانی تے بدکار سی نا اللہ دیاں نا فرمانیاں کرن والا ایدا بابا جڑا دنیا تو گیا نا جہنم دا بالن سی بیٹی دی تربیت دی وجہ تو جڑا کامے دی بیٹی نے کیتا وے نا او دے تے عمل کرم دی وجہ تو اللہ نے جہنم تو آزاد کر کے جنت دا حقدار بنا دیتا وے بیٹی دی تربیت دی وجہ تو اب میرے ویرا میں تے جاندا محبت دا اظہار بھی کر جاواں بیٹی اللہ دی رحمت ہویا کر دی او تیاں لئی پردیس وے بابل تے پتراں لئی جاگیراں دکھ سکھ سینا تے کچھ نہ کہنا تیاں تیاں تقدیراں اونی چاندی اشنائی کولوں تے فیض کسے نہ پایا کہ کرتے انگور چڑھایا ہر گچھا زخمایا
حضرات بیٹیاں اللہ دی رحمت ہوندیاں نے، انہاں تو نفرت کرنا او کافراں دا کام سی۔ جتھے کافر ہون گے کل قیامت والے دن بیٹیاں نو زندہ مارن والے، بیٹیاں نو زندہ درگور کرن والے، جتھے جہنم اندر او بے ایمان کافر سڑتے ہون گے، اج بیٹیاں نال زیادتی کرن والا، بیٹیاں دے حق تے قبضے کرن والا، بیٹیاں نو ماں دے پیٹ اندر مار دین والا، انہاں دے ٹکڑے ٹکڑے کر کے گٹر اندر سٹن والا انہاں کافراں دے نال ہوئے گا جنہاں میرے پیغمبر دے اون تو پہلا بیٹیاں نو ظلم دا شکار بنایا، بیٹیاں نو جائیداد تو بے دخل کر دیتا، بیٹیاں دے نال زیادتیاں کیتیاں، بیٹیاں دے ظلماں دے پہاڑ توڑ دیتے جتھے او کافر ہون گے۔ اج دا مسلمان کلمہ نبی دا پڑھ کے اللہ بھی اس ظالم نو اس نا کافراں دے نال شامل کر دے گا۔ حضرات دنیا دے اندر اگر عزت چاہنا ہے بندہ افضل عام بندہ ہوئے، کامیاب ہو بندہ اچھا بندہ ہوئے، جڑا اپنے گھر والیاں واسطے اچھا ہوئے، بیٹیاں نال محبت کرنا ہوئے، عید دا دن آ جائے بیٹیاں دا بوسہ لین تو پہلا اس نعمانی دا بوسہ لیا کر، عید بیٹے نو دین تو پہلا بیٹی نو دیا کر، ایدے نال محبت کرنا کام تیرا ہوئے گا، اللہ تیرے رزق اندر برکتاں دا نزول فرما دے گا، کاروبار اندر رحمتاں دا نزول فرما دے گا۔ اے محبت کرم دیاں چیزاں نے، اللہ کی دعا ہے اللہ جنہ دیاں بیٹیاں سسرال پریشان نے اللہ مقدر اچھے بنائے، اللہ جنہ دیاں بیٹیاں بے اولاد نے اللہ اولاد دے نرینہ عطا فرمائے، اور جڑے ظلم کر دے نے اللہ انہاں ظالمانو ہدایت عطا فرمائے۔ اللہ کی دعا ہے اللہ بیٹیاں دیتیاں نے اللہ بیٹیاں دے نصیب چنگے بنا، ساڑے ملک پاکستان دے حالات بہتر فرما، 7 سال دیاں بچیاں 4 سال دیاں بچیاں دیاں عزتاں تار کر دیتیاں گئیاں، اللہ ایسے ظالمانو نیز تو نبول فرما، یا اللہ ہدایت عطا فرما، اللہ صحیح معنیاں دے اندر جو سنیا سنایا میرے سمیت سانو سارے اس دے عمل پیرا ہون دی اللہ توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔